سواب ملتے جڑا روزہ کھلوے دے صحابہ کرام نے عرض کی دے یا رسول اللہ اساڑے وچوں اے جی جرات کہیں دی کہیں جڑا اوندا پیٹ بھرتے کو روزہ کھلواوے نبی سی نے فرمایا اے تو میں تو کو مثال دیتی ہے دسائیں بھی سمجھائیں بھی لیکن جیرا ایک دانا پنڈ دا جا کھواوے کہ جڑا قریب رب رب تے دیون والا تے دساون والا محبوب عرب نبی سی فرمائے جیرا ایک دانا پنڈ دا جا روزہ کھلواوے ایک دانے پنڈ دے نال روزہ اختیار جا کروائے یا پانی دے ایک گھٹ جا پی لائے سی وہ کوئی روزے رکھن جتنا ثواب دے اللہ اکبر پتہ چل گیا یہ حدیث دی روزے نال اسے جڑے محفل روزے اختیاری جا کریں جو ٹھیک ہے کوئی کچھ پیا آکھے لیکن کہیں دے آکھن نال کچھ نہیں بندا اے دل دے راز اللہ جانے